الحمد لله الذي لا إله إلا هو المتوحد في الجلال بكمال الجمال في الجلال بكمال الجمال تعظيما وتكبيرا المتفرد بتصريف الأحوال على التفصيل والإجمال تقديرا وتدبيرا المتعالي بعظمته ومجده الذي أنزل الفرقان على عبده أنزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا والصلاة والسلام على من أرسله الله تعالى إلى جميع الثقلين أرسله الله تعالى إلى جميع الثقلين الإنس والجن بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وعلى آله وصحبه وأهل بيته وسلم تسليما أما بعد فقال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وليمكنن لهم دينهم الذي ارتضى لهم وليبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا ومن كفر بعد ذلك فأولئك هم الفاسقون صدق الله العظيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد भाई मुअज़्ज़ज़ सामीन गिरामी कदर माशाअल्लाह छुआरे खा के देवे छुआरे दे नाल शोर भी मचा के देवे एक दफ़ा ज़रा दिल दे नाल दुरूद पाक पढ़ो ताकि अल्लाह दी रहमत नाजिल थी वे बुलंद आवाज़ नाल महफिल दे विच गूंज पैदा करो सोने नबी ते नबी दी आल ते दुरूद दे नाल ज़रा बुलंद आवाज़ से अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। वाजिबुल एहतराम हज़रात उलमाए किराम, मुअज़्ज़ज़ मेहमानाने गिरामी कदर,
1448 ہجری یوم عاشور یوم جمعہ ایک قدیمی سالانہ محفل شہدائے کربلا شہدائے اسلام دی یاد وچ انعقاد پذیر ہے۔ بہت ہی خوبصورت بیانات خطابات واز تساں حضرات سماعت فرمین۔ انشاءاللہ میرے بعد بھی بہت ہی قیمتی بیانات خطابات تھیوڑن۔ دعا ہے کہ اللہ رب العزت سدا مل باہمنا اپنی بارگاہ دے وچ قبول فرماوے۔ ای مجلس دے وچ آ کے ساکوں اپنے دین سکھن تے سمجھن دی توفیق نصیب فرماوے۔ آقا علیہ الصلوۃ والسلام، آقا دے صحابہ، آقا دے اہل بیت، بالخصوص شہدائے کربلا دے نال اساں جڑی محبت دا اظہار کریں دے پہ ہیں، اللہ پاک ساری محبت کو اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ میں ابتدا دے وچ ایک گال کرے ساں شہدائے کربلا دے سردار امام الانبیاء دے سوہنے نواسے تاجدار اولیاء حضرت علی المرتضیٰ دے صاحبزادے خاتون جنت سردار جنت سیدہ فاطمہ الزہرا دے لخت جگر حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے متعلق کہ حسین کو اللہ نے جو مقام عطا کیتے اساں این مقام دے اتے آدھے ہیں واہ حسین۔ کیا آدھے ہیں؟ بولو چا ذرا بلند آواز نال۔ لوگ آدھے نا ہے حسین، اساں کیا آدھے ہیں؟ ذرا اچھی آواز نال۔ میرے حسین کو گھٹی میرے آقا دیتی آکھو حسین کو گھٹی نبیاں دے تاجدار دیتی واہ حسین۔ ذرا بلند آواز۔ حسین کو گھٹی نبیاں دے تاجدار دیتی واہ حسین۔ حسین دا حقیقہ ختم نبوت دے سرتاج اپنے ہتھاں نال کیتا نا بلندے نیوے پہ ذرا میں پتہ چلے کہ حسین ہی بیٹھے تھے۔ ذرا بلند آواز نال۔ ہاں والا کو ذرا تیرا حسین میرا حسین کربلا کا شاہ حسین ختم نبوت دے تاجدار دا پھل تے باغ حسین صحابہ دا پیارا تے محبوب حسین فاطمہ دے جگر دا ٹکڑا حسین ابو بکر دی اکھ دا تارا حسین عمر دا پیارا حسین عثمان دے گھر دا پہرے دار حسین علی دا وفادار حسین حسن دا با وفا بھرا حسین سونے نبی دے دین دا لجدار حسین قربانی دیوان علا حسین حضرت حسین رضی اللہ تعالی عنہ نے اپنی زندگی دا مشن بڑھائے دین اسلام دی سربلندی۔ کیا مشن ہے؟ بولو جا اسلام دی سربلندی۔ کیا فرمایا؟ اسلام دی سربلندی۔ میں کو حسین نظر آن دے جڑے ویلے جوان تھیں دے حسین جوانی دے وچ قدم رکھیں دے حضرت عثمان غنی دا دور خلافت دور حکومت میں کو نظر آن دے حضرت حسین اپنے بھرا حسن دے نال اپنے سوتر عبداللہ بن جعفر دے نال عبداللہ ابن عمر دے نال صحابہ دی ایک بہتی جماعت دے نال شامل تھی کہ ایک مجاہد تے سپاہی بن کے کہیں ویلے او ویندے افریقہ تیونس کو فتح کرن واسطے کہیں ویلے او سپاہی بن دے او ویندے تبرستان او آندے ایران تے افغانستان اسلام دے جھنڈے کو لہراون واسطے حضرت عثمان دے گھر تے پہرا دیں دے خلافت کو بچاون واسطے اے حسین اپنے بابا حضرت علی دے نالے جنگ صفین دے وچ بھی نالے جنگ نہروان دے وچ بھی نالے اپنے بابا دی شہادت تو بعد اپنے بھرا حضرت حسن دے نالے
حضرت حسن نے جناب حضرت معاویہ دے نال صلح کیتی ہے، مسلمانہ دے وچ اتفاق تے اتحاد قائم کیتے۔ میرے نبی نے ایک خوشخبری دیتی ہے، ان بنی ھذا سید سیصلح اللہ بہ بین فئتین عظیمتین من المسلمین۔ او لوگو، اے میرا ایک پتر حسن ہے، اے بیا پتر حسین ہے، اما الحسن فلہو سعدی، اے جڑا حسن ہے ای حسن کو میری سرداری مل سی، وَأَمَّا الْحُسَيْن فَلَهُ جُعْدِي، اللہ نے جڑی میں کو سخاوت عطا کی تیئے، ای سخاوت دا عملی نمونہ دیکھ سو، اور تو کو حسین دے وچ نظر آسی، ای گلوں اساں حسن کو بھی سردار منے نے، حسن کو بھی اساں نبی دا یادگار منے نے ہیں۔ حضرت علی فرمینن سر کو لا کے تے ناف تک دیکھو، حسن تو کو نبی ورگا نظر سی، سینے کو لا کے پیرا تک حسین کو دیکھو، حسین تو کو نبی ورگا نظر سی۔ ہاں ہاں میں کو ابو بکر صدیق بھی نظر آن دے، کہیں ویلے او حسن کچیں دے پن، کہیں ویلے حسین کچیں دے پن، او قسمہ کھان دے پن، انہاں دی چال، انہاں دی ڈھال، انہاں دی گفتار، انہاں دی رفتار نبی ورگی ہے۔ اے نواسے ہیں نانا تیگن، انہاں نا انداز نانا نبی ورگا، اے بال ہیں لیکن انہاں دے بچپن دے وچ بھی انہاں دے نانا دی تصویر نظر آن دیئے۔ اور کیا تصویر ہے؟ میرے آقا بھی فرمینن، میرے آقا بھی فرمینن حسین منی وانا من الحسین، حسین میں کو لوں، میں حسین کو لوں۔ میں سوال کیتے آقا اے حسین دا تورے نال کیا تعلق ہے؟ میں کو جواب مل دے۔ میرے آقا فرمینن جیڑا مشن 1,24,000 نبیاں دا، جیڑا دستور، جیڑا کاز، جیڑا مقصد اللہ نے 1,24,000 نبیاں کو عطا کیتے، اور سارے مقاصد جمع کر کے نبیاں دے ختم المرسلین، تاجدار انبیاء، امام الانبیاء کو عطا کیتے، وہ مقصد اللہ نے سونے نبی دے نواسے حسین کو عطا کیتے ہیں۔ سبحان اللہ، ہی گلو اسا دے ہیں، واہ حسین، بول گئے ہو واہ حسین، کیا دے ہیں؟ واہ حسین، بولو چاہا واہ حسین۔ کیوں آدھے ہیں واہ حسین؟ این گلو جو انہیں نبی نانا دے دین دا جھنڈا بلند کیتے، اور تو سب پوچھو کیا جھنڈا بلند کیتے؟ تو کو ذاکر اے نہ دسے سی، ملنگ اے نہ دسے سی، پوچھ سو اکسی آواز آئیے، جو کیا آواز آئیے؟ کہ کربلا دے وچ حسین بھی نماز پڑھدا پیا ہا، شمر دی فوج بھی نماز پہ پڑھ دی ہے، نماز موجود ہے، لیکن حسین نے دین بچائے۔ بھئی کیا دین بچائے؟ گال سمجھ آندی پئیے؟ بنی الاسلام علی خمسن، اسلام دی بنیاد 5 چیزاں تے۔ نمبر 1 کلمہ، نمبر 2 نماز، نمبر 3 زکوٰۃ، نمبر 4 روزہ، نمبر 5 حج۔ اے اسلام دی بنیاد ہے۔ ای ذاکر کو لو پوچھو کہ کیڑی شے دی کمی ہے؟ آدن حقا کہ بنائے لا الہ است حسین، شاہ است حسین، بادشاہ است حسین، کہ حسین بادشاہ ہے، حسین لا الہ الا اللہ دی بنیاد ہے۔ میں تو کو دعوت فکر دینا، کدئی تسا غور کیتے سن دے وے، حسین نے شہادت لیتی ہے، دین بچائے، نانا دا دین بچائے۔ دین دا کیڑا حصہ مٹدا پیا ہا جے کو حسین نے آ کے بچائے، کدئی دے اتے غور کیتے تسا؟ آج لوگ حسینیت دا نعرہ لینن، فخرنا لا دن ہے ہماری درسگاہ کربلا کربلا۔ میں آکھے تیری درسگاہ کربلا نہیں، اگر تیری درسگاہ کربلا ہوندی تو حسین کو لو سبق گھن کے نبی دی سہنی خلافت دا اعلان کر رہے ہیں۔ کربلا دے وچ حسین گے، حسین نماز پڑھدا، توجہ کرے، آدھن شمر دی فوج بھی نماز پڑھ دی ہے، یہ بھی زکاة نے دا،
شمر دی فوج بھی زکات تے صدقے دیندی آئی. اے بئی گال ہے جو زکات تے صدقہ ہر کہیں دا قبول نہیں تھیندا، نماز ہر کہیں دی قبول نہیں تھیندی. ہی گالوں اساں آتے ہیں تساں خیرات کرو، نیاز دیو، سبیل بھی لو تاکہ قبول تھی وے، لیکن یاد رکھائے قبول ہوا تھی سی جڑی اللہ واسطے ہو سی. کہندے واسطے ہو سی؟ اے پورا قرآن کھول کے پڑھو. قرآن جا بجا تو کو آدے فی سبیل اللہ خرچ کرو. کتنا خرچ کرو؟ بولو جا سبیل اللہ. سبیل اللہ ہوں دے، فی سبیل اللہ ہوں دے، کہیں بے دی سبیل کا نہیں ہوں دی. ہی گلوں اساں نہ نبی دی سبیل لینے ہیں، اساں نہ ولی دی سبیل لینے ہیں، نہ صدیق دی سبیل لینے ہیں، نہ شہید دی سبیل لینے ہیں، نہ حسین دی سبیل لینے ہیں. اساں سبیل لینے ہیں اللہ دینا جی. ماشاءاللہ، نعرہ تکبیر، تاج و تخت ختم نبوت. ماشاءاللہ حضرت تشریف گنن میں گال مختصر کرے نا. مرحبا. ماشاءاللہ الحمدللہ تشریف جی. سبیل کہنے نا دلے سو بولو دا. اگر کہیں بے دے نا دی سبیل ہو سی نا ولوں دا کیا حکم ہے میں عرض کرے نا. نیاز کہنے نا دی بولو چا بولو. نظر اللہ تے نیاز خیال کرائے. خیال جاگ دے بیٹھے ہوئے ستے پہ پہ ذرا ہاتھ کھڑا کرو نا جڑے جڑے ستے پہ ہوئے. انہیں کہا لے واقعی. ہاں آکھو نعرہ لاؤ نظر اللہ تے نیاز بھی نا. انہیں چاس نہیں آئی جڑے منے دے ہوئے ہاتھ کھڑا کر کے ایک انگل کھڑی کر. نظر بھی اللہ دی تے نیاز بھی، نظر بھی اللہ دی تے نیاز بھی، سبیل بھی. اس سارے جماعت علیہ احباب بیٹھن تھے. ہون تو سونا بیان بھی سنے، ریونڈ دا تذکرہ بھی سنے وے. اے آدھن اساں ویندے پہ ہیں کہندے رستے چ، کہندے رستے چ فی سبیل اللہ. اے جی مجاہدن اے کیا کریں؟ اے جہاد کریں. کیڑا جہاد؟ جہاد بولو جہاد فی سبیل اللہ. اے خرچ کریں، صدقے کریں، خیرات کریں. قرآن ای صدقے تے خیرات تے نیاز ای کو آدھے انفاق. اے جی انفاق کیا ہے؟ ادن انفاق فی سبیل اللہ. اے یاد رکھے سو جیڑی خیرات، جیڑا صدقہ، جیڑی نیاز، جیڑی سبیل، جیڑا پانی، جیڑا دودھ تے کھیر، ہاں ہاں جیڑی دعوت، جیڑا جانور اللہ تو علاوہ کہیں بے دینا تے تقسیم تھی وے. اللہ فرمینن حرمت علیکم المیت والدم ولحم الخنزیر. اے ایویں حرام ہے جیویں خون تے خنزیر دا گوشت حرام ہے. اللہ دے قرآن دا فیصلہ ہے. آجا دن سے ہی کیا تھی گیا اول پی جو چھوڑوں ترہ لگی ودی آئی. بندہ پیا ہوئے مردہ اور جان بچاون دی ہکا صورت ہوئے کہ اے حرام کھاوے. ول اللہ سے فرمے دے فمن استر غیر باغ ولا عاد. مجبور تھی ونجو تا جان بچاون واسطے ایک گھٹ حرام دے پیون دی گنجائش ہے. اگر مردے کنیوے پہ تا این حرام کو کھاون دے پیون دی اجازت کہیں. یاد رکھے سو حسین نے دین بچائے. میں اپنی گال مکمل کرا جی. کیا دین بچائے؟ دین مٹدا پیا. دین کیویں مٹن پے گے؟ میرے آقا علیہ السلام یہ دنیا تو رخصت تھے. ابو بکر صدیق مسند خلافت تے آئے. حضرت علی موجود. حضرت علی نے کہیں جا بھی ابو بکر دے خلاف ایک نعرہ نہیں لایا. حضرت عمر خلیفہ بنے. حضرت حسن تے حسین جوان تھی گن.
حضرت علی موجود ہیں، ای پورے خاندان نے عمر دے خلاف ایک آواز بلند نہیں کی تھی۔ حضرت عثمان خلیفہ بنن، حضرت حسنین کریمین بھری جوانی دے وچن تلوار چاون دے قابل تھی گن، کئی ویلے افریقہ جہاد تے ویندے پن، کئی ویلے افغانستان جہاد کرنا دے پن، لیکن عثمان دے خلاف انہوں نے ایک دفعہ بھی ایک نعرہ نہیں لایا۔ کیوں نہیں لایا؟ گالوں کہ ابو بکر دے دورچ دین موجود، صحیح سالم موجود، عمر دے دورچ دین موجود، صحیح سالم موجود، ایو جیاں موجود، علی بھی اون دین تے خوش، حسن بھی خوش، حسین بھی خوش۔ عثمان دا دور ہے، آقا دا دین موجود، صحیح سالم موجود، ایویں موجود، علی بھی خوش ہے، حسن بھی خوش ہے، حسین بھی خوش ہے، کوئی اعتراض کہنی۔ حضرت عثمان کو شہید کرن واسطے باقی آگن، علی آگن کہ او بچڑے، او شہزادے حسن تے حسین ون کے اپنے چاچے عثمان دے گھر پہرا دیو، عثمان کو کوئی تکلیف نہ پہنچاوے۔ کیوں پہرا دیو؟ گالوں کہ علی بھی عثمان تے خوش ہے، حسن بھی خوش ہے، حسین بھی خوش ہے، ہاں دین موجود ہے، صحیح سالے میں خوش ہیں۔ حضرت علی تو خلیفہ بنے، اے موجود دین صحیح سالم موجود ہے، خوش ہیں۔ حضرت علی شہید تھی گن، حضرت حسن تشریف گنن، امت دے وچ اختلاف ہے، افتراق ہے، انتشار ہے۔ حضرت حسن کو نانے دے دین دی فکر تھی ہے، نانے نے پیشین گوئی کی تھی ہے، ان ابنی ھذا سیدن، میرا یہ بچڑا سردار ہے۔ کیویں سردار ہے؟ سرداری یہ نہیں ہوندی لوگاں تے حکم چلاؤ، سرداری یہ نہیں ہوندی لوگاں دے جیبائیں جو پیسے کٹ کے ٹیکس تے جزیہ وصول کرو، سرداری یہ نہیں ہوندی کہ لوگاں کو مجبور کرو، اے کم کرو او کم کرو، سرداری یہ کہ اے نانا دی امت دا غمخار ہے، سیصلح اللہ بھی بین فئتین عظیمتین من المسلمین۔ ایک ٹائم آسی مسلمانہ دے دو وڈے جماعتاں ہو سن، اے حسن انہاں دوہائیں جماعتاں دے وچ اتفاق تے اتحاد کرا کے نانا دی امت کو کٹھا کر دے سی۔ حضرت حسن نے حضرت معاویہ نال صلح کر کی دی، حضرت معاویہ کو حکومت دے رہی تھی، 20 سال حضرت معاویہ دی حکومت۔ حسن بھی موجود ہے، حسین بھی موجود ہے، ہاں ہاں میں آکھڑا چاہنا انہاں لوگاں کو جیڑے آدن امام تے نعوذ باللہ وحی آندیے، امام تے اللہ دا حکم آندے، حالانکہ وہ جھوٹ بلینن۔ این گالوں جو جڑے ویلے میرے آقا ہی دنیا تو تشریف گھن گے، میرے نبی دی سونی بیٹی سیدہ فاطمہ الزہرا نے اعلان کر دیتا آئی، یا ابتاہو من جنت الفردوس مأواہو الہ جبریل ننعاہو، ابا جان تسا رخصت تھی گئے ہو، جنت دے وچ پہنچ گئے ہو، آج اساں جبرائیل کو اطلاع کرنے ہیں، آج تو بعد او آسمانہ تو کوئی وحی گن کے زمین تے نہ آسی۔ یہ گالوں جو وحی دا آخری تاجدار میرے حسین دا نانا حضرت محمد صلی اللہ علیہ وسلم آئی۔ آپ تو بعد کہیں تے وحی نہیں آئی، آپ تو بعد کوئی معصوم نہیں۔ حضرت حسن نے صلح کی تھی، 20 سال حضرت امیر معاویہ دی حکومت رہی، حسن بھی خوش ہے، حسین بھی خوش ہے، حسن بھی حکومت تے خوش ہے، حسین بھی حکومت کو برداشت پیا کریں دے۔ ہاں ہاں جڑے والے یزید دی حکومت چاہیے، والحسین بہر نکلن، والمدینہ تو روانہ تھن مکہ، مکہ تو روانہ تھن کوفہ، مکہ تو روانہ تھن کربلا۔ کیوں ہن حسین کو نظر آئی کہ او جڑا اللہ دا وعد آئی، وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات لیستخلفنہم فی الارض، اللہ نے زمین تے خلافت دا نظام بھیجے، اللہ نے نبوت تو بعد خلافت دا نظام انسانہ واسطے مسلمانہ دے واسطے رکھے۔ ہن حسین کو محسوس تھے
خلافت راشدہ دا نظام کمزور تھیندا پے، خلافت دا نظام بدلدا پے، ول حسین میدان دے وچ آئے، ول مکہ بھی گئے، ول کوفہ بھی ہے، ول کربلا بھی گئے، ول 72 جانا کو کٹوایا بھی ہے سی۔ کیوں؟ حسین سبق دے دے او مسلمانوں، اگر تاری حکومت دا نظام ابو بکر ورگا ہوئے، عمر ورگا ہوئے، عثمان ورگا ہوئے، علی ورگا ہوئے، تاری حکومت معاویہ ورگی ہوئے، قبول کر گنسو۔ اگر حکومت یزید ورگی ہوئے، اپنی گردن کٹوا گنسو، حکومت کو قبول نہ کرے سو۔ سمجھ آئیے گال یا نہیں آئی؟ بولو حسین اپنا سر کیوں کٹوائے؟ آکھو خلافت واسطے، کس واسطے؟ نا سمجھ نہیں آدھی پئی، ذرا بلند آواز نہ لاکھو۔ حسین نے قربانی کیوں دیتی ہے؟ بولو نا ناراض بیٹھے ہوئے، یہ گال سمجھ نہیں آدھی پئی، یہ لفظوں کھائے، کس واسطے قربانی دیتی ہے؟ آواز نہیں آئی، ذرا بلند آواز نال چلو ایک نعرہ لو چا خلافت راشدہ، خلافت راشدہ، بلند آواز نال خلافت راشدہ، تاجدار ختم نبوت۔ اے میرے سجے پاس والے ناراض بیٹھن، پچھو والے ناراض بیٹھن، اے جڑے کھڑے نے تو اصلک ناراض کھڑے ہیں۔ او میاں ناراض ہے وے، والدہ سو حسین نے قربانی کیت واسطے دیتی ہے؟ سبق یاد کرے سو، والدہ سے سو کہیں کو پچھ سو، حسین نے قربانی کیت واسطے دیتی ہے؟ خلافت واسطے۔ ہاں اے حسین دا علی اصغر قربان تھے خلافت واسطے، علی اکبر قربان تھے خلافت واسطے، اے غازی عباس تے بازو کٹیجن خلافت واسطے، اے 72 تن کوہیجن خلافت واسطے، اے ابو بکر عمر عثمان نا دے لوگ جڑے حسین دے قافلے دے وچن، اے سارے قربان تھن خلافت واسطے۔ حسینیت کالے کپڑے پاون دا نا نہیں، حسینیت اپنے آپ کو مارن تے کٹن تے زخمی کرن دا نا نہیں، حسینیت خنجر تے تلواراں چلاون دا نا نہیں، حسینیت نبی دی خلافت کو بچاون دا نا ہے، حسینیت نبی دی خلافت کو بچاون دا نا ہے۔ جیڑا بندہ خلافت بچاون واسطے کوشش کریں دے او حسینی پیروکار ہے، تے جیڑا بندہ یزید ورگے حکمرانہ کو قبول کرے، ہاں ووٹ دیندے ہوندے وے، دیندے وے نا ووٹ، اے جلوساں دے وچ نعرے بھی لیندے ہوندے وے، ذرا دل تے ہاتھ رکھ کے آکھو اے جنہ کو تساں حکمران بنے دے وے، جنہ دے نعرے لیندے وے، اے کہیں کو تیر پہ مرے نن، کہیں کو شیر دی دھاڑ پہ سنوے نن۔ کتاب تا خیر ہوئے یاد کا نہیں ہوندی، کتاب علیہ ہوئے ستے بن ماشاءاللہ، ایسے ہی کہیں کو سائیکل پہ چلے نن، کہیں دی پتنگ پہ اڑے نن، کہیں دا بلہ پہ چلے نن، اے سارے لوگ انہیں جو کیڑا حسین ورگا ہے۔ ہاں بچہ، اے بچہ ہاتھ کھڑا کیتی کھڑے، یہ تو آپ کو حسین ورگا کوئی نظر آن دے؟ میاں ہونے ساڑھے سن تو آئے ہوئے خطیب ماشاءاللہ تو کو سنت دی ترغیب پہ دیں دے آن، انہیں جو کیندی شکل حسین ورگی ہے، ہونوی اساں آنکھوں تا حق بجانے بائیں، ساکوں پاکستان دا ہکو لیڈر نظر آندے جن دی شکل وی حسین ورگی، جن دی زبان تے قرآن وی حسین ورگا، جن دی نماز وی حسین ورگی۔ حسین وی گردن کٹا دیتی ہے، نماز نہیں سی چھوڑی، حسین وی گردن کٹا دیتی ہے، قرآن پڑھدا رہ گئے۔ او میرا قائد فضل الرحمان ہے، او جتھا ہی ویندے اللہ دا قرآن سنے دے۔ ہاں ایک تا آکھ سکتے ہیں کوئی بیا حسینی تو کو نظر آوے تا میں انتظار کرے سامنے کو ان کے دسائے چاہ نتر انہا کوئی دسائے، خود بھی سچائے حسینی او ہے جیڑا خلافت وستے قربانی دے وے۔ اللہ سے تواکو تے میکو این دنیا دے وچ، این ملک پاکستان دے وچ امن و امان دے نال خلافت دا نظام نصیب فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اے پرچی ہے یہ سہیں دعا دی درخواست کی تھی نے محمد عمر صاحب تے انہوں دے رشتہ دار
یہ جڑا ہے نا دعا کرے سو احسان خالد صاحب واسطے ہی اللہ رب العزت برکتہ نصیب فرماوے.